قالت إن أبي يدعوك ليجزيك أجر ما سقيت لنا. فلما جاءه وقص عليه القصص قال لا تخف نجوت من القوم الظالمين. قال النبي صلى الله عليه وسلم فإن الحياء ایمان. ہر قسم دی حمد و ثنا کبریائی بڑائی یکتائی بادشاہی تنہائی اللہ مالک الالام ذوالجلال والاکرام دی ذات پاک واسطے خاص جو اس پوری دنیا کائنات دا خالق مالک قابض رازق فعال لما یرید اور ان اللہ علی کل شیء قدیر. درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات پاک واسطے خاص رحمت اور بخشش دیاں دعاواں صحابہ کرام تے تابعین تے تبع تابعین تے اولیاء کرام اور علماء دین تے. گرامی قدر سامعین حضرات، دین اسلام دی بنیاد چار چیزاں تے منحصر. سب تو پہلی چیز ہے عقائد. اسلام دا جڑا بنیادی رکن ہے سب تو پہلا وہ عقائد، یعنی اللہ رب العالمین دے نال کسے بندے نو شریک نہ کرنا، توحید نو اپنے سینے دے اندر قائم دائم رکھنا، اس کو کہتے ہیں عقائد. اسلام دی بنیاد دا دوسرا سب تو اہم رکن ہے عبادات. قل ان صلاتي ونسكي ومحياي ومماتي لله رب العالمین. یعنی ہر چیز عبادت کو کہندے آ کہ جیڑی صرف اور صرف اللہ رب العالمین واسطے کیتی جائے. تیسری چیز ہے معاملات دے اندر ایک کسے دے نال لین دین کس طرح کرنا ہے، اپنی زبان کو کس طرح لوگاں دے اندر استعمال کرنا ہے. آخری چیز ہوندی ہے اخلاقیات. اخلاقیات کا مطلب ہے کہ بندے دا اخلاق کس طرح دا ہے، بندے دا رہن سہن کس طرح دا ہے. اخلاقیات کا دوسرا مطلب ہے کہ حیا پیدا کرنا اپنے دل دے اندر. حیا دا لغوی معنی ہے شرم. بندہ کسی بھی گناہ کو کرن لگے اپنے دل کے اندر شرم پیدا کرے، آ کام ٹھیک ہے یا آ کام غلط ہے. حیا دے اگے اگر حمزہ ہٹا کے تا لگا دیتی جائے تو لفظ بنتا ہے حیات. ان دا معنی ہوتا ہے زندگی. یعنی جس بندے دے اندر حیا موجود ہے وہ بندہ زندہ ہے. جس بندے دے اندر حیا موجود نہیں وہ بندہ دی زندگی دا کوئی فائدہ نہیں. اسلام دے اندر اللہ تعالیٰ نے مختلف مقامات دے مختلف چیزاں دا لوگاں نو سامنے ذکر کر کے لوگاں دی اصلاح اللہ رب العالمین نے کیتی. اس بندے دی زندگی فضول ہے جس بندے دی زندگی دے وچ شرم و حیا نہیں ہے. اسلام دی بنیاد اس چیز دی ہے کہ بندہ اللہ رب العالمین دے کولوں سب تو پہلے شرم محسوس کرے. حیا دا تعلق اس کو جیڑی قوماں یا جڑے لوگ بے حیا بن جاندے نے، بغیرت بن جاندے نے، انہاں دی زندگی فرمایا اسی دنیا تے بھی برباد کر دینے تے قیامت والے دن بھی اللہ پاک انہاں دی
فروری دا مہینہ شروع ہوتا ہے 14 فروری والے دن پوری دنیا تے ویلنٹائن ڈے منایا جاتا ہے۔ ویلنٹائن ڈے کی یہ بغیرتی دا دوسرا نام ہے۔ اسلام نے درس دیتا ہے حیا دا، پردے دا، لیکن ویلنٹائن ڈے اس دن ایک جوان لڑکی ایک جوان لڑکے نے فل پیش کر دی ہے۔ اے اسلام دے لوگ نبی علیہ السلام سے کلمہ پڑھنے والے نے، لیکن اسلام سے صاف ستھرے کے درس کا انعقاد کیتا ہے کہ جس بندے دی اکھاں دے وچ حیا نہیں، جس بندے دے دل دے وچ شرم نہیں، فرمایا پھر وہ بندہ جڑا کچھ مرضی کرے۔ نبی علیہ السلام دی حدیث ہے کہ جس بندے دے وچوں حیا نکل جاندا ہے نا، ما شئت فیہ، پھر وہ بندہ جڑا کچھ مرضی کرے، جڑا بندہ بغیرت ہو جاوے، جس بندے دیاں اکھاں نوں اے نہ پتہ چلے کہ اگے میری بیٹی ہے، میری بہن ہے، میری ماں ہے، فرمایا شرم و حیا اس زاویے دا نام ہے کہ بندے نوں پتہ چلدا ہے کہ آ میری بیٹی ہے، آ میری بہن ہے، آ میری ماں۔ فرمایا شرم و حیا بندے نوں ایتھوں تک پہنچا دیندی ہے، بندہ ججمنٹ کر لیندا ہے اس عورت دے نال میرا آ تعلق ہے، اس عورت دے نال میرا آ تعلق ہے۔ میں جس بندے تے دل دے وچ شرم و حیا نہیں نہ رہندا، پھر اس بندے دے کولوں دی بیٹی بھی محفوظ نہیں، ان دی ماں بھی محفوظ نہیں، اس بندے دے کولوں دی بہو بھی محفوظ نہیں۔ فرمایا جس بندے دیاں اکھاں دے وچوں حیا نکل جاوے، شرم و حیا دل دے وچ روی نہ، فرمایا دوسرے لفظاں دے اندر فرمایا وہ بندہ بغیر بن جاوے۔ فرمایا اللہ رب العالمین دا عذاب اس بندے واسطے دنیا تے بھی ہوندا ہے، قیامت والے دن بھی اللہ پاک اس کو برباد کر۔ قوماں دی بربادی دی سب تو بڑی وجہ ہے کہ بغیرتی عام ہو چکی ہے۔ 14 فروری کی پوری دنیا دے اندر لوگ مناؤندے آ، یہ پہلو عیسائی مناؤندے سی، غیر مسلم مناؤندے سی، کم چلدا چلدا مسلماناں دے اندر آ گیا، مسلماناں دے جوان بچے تے بچیاں اس دن نو مناونا فرض سمجھدے آ کہ یہ بہت بڑی سعادت ہے۔ حتیٰ کہ نبی علیہ السلام کی سیرت تو پتہ چلتا ہے، حضرت عائشہ رضی اللہ تعالیٰ نے بیان کر دیا کہ نبی علیہ السلام نے اپنی ساری زندگی دے وچ، ساری مکمل زندگی دے وچ ایک موقع بھی ایسا نہیں ملتا کہ نبی علیہ السلام نے کسی غیر عورت کے نال ہاتھ نہ ملایا۔ نبی علیہ السلام نے شرم و حیا کا درس دیتا ہے۔ قرآن مجید کے اندر اللہ رب العالمین نے بے شمار ایسے واقعات بیان کیتے ہیں کہ جس تو پتہ چلتا ہے کہ جس عورت دی اکھاں دے وچ حیا ہوے، شرم ہوے، رہندی دنیا تک اللہ پاک اس عورت دا ذکر قرآن مجید دے وچ کر دیتا۔ اللہ رب العالمین نے نا قرآن مجید کے اندر ایک بیٹی دا ذکر کیتا ہے، رہندی دنیا تک، جدوں تک کہ دنیا قائم دائم ہے، لوگ قرآن پڑھتے رہیں گے، اس بیٹی کا ذکر بھی لوگ کرتے رہیں گے۔ ایسی شرم و حیا والی بیٹی نبی علیہ السلام سے اللہ رب العالمین نے جڑی کتاب قرآن مجید نازل کیتی ہے، مایا حضرت موسیٰ علیہ السلام نے بکریاں نو پانی پلایا، جوان 2 بیٹیاں نے، نبی علیہ السلام سے اللہ رب العالمین نے اس منظر کا قرآن نازل کیتا کہ اپنی قوم دیا بیٹیاں نو پڑھ کے سناؤ۔ ایک بیٹی گھروں چلی ایسی شرم و حیا دی نظر لے کے، اللہ رب العالمین نے اس بیٹی دی 4 بیٹی پسند آئی، وہ بیٹی زمین تے چلدی پئی سی تے اللہ پاک نے آسمان سے بیٹھ کے قرآن پڑھا۔ ایسی شرم و حیا والی بیٹی حضرت موسیٰ علیہ السلام نے انہاں دیاں بکریاں نو پانی پلا دیتا تے بیٹیاں گھرے آ گئیاں، آن کے ابو جی نو کہندیاں کہ فلاں بندہ سی،
انہیں ساڑیاں بکریاں نو پانی پلا دیتا ہے تو انہیں سڑ نال کسے قسم دی کوئی گل بھی نہیں کیتی، اسی واپس آ گیا ہے کہ اللہ رب العالمین نے اسے قرآن مجید کے اندر ایک نقشہ بیان کیتا ہے۔ انہاں بیٹیاں دا باپ کہندا ہے جاؤ تواڈے چوں ایک بیٹی جاوے اس بندے نو بلا کے لے کے آوے تاکہ اپاں اس بندے دی مزدوری انہوں دے دی۔ ہن بیٹی گھروں چلی، اللہ رب العالمین نے اس بیٹی دی چال قرآن مجید کے اندر ذکر کر دیتی، رہندی دنیا تک مسلم بیٹیاں نو مسلم ماواں نو اللہ رب العالمین نے آئیڈیل تے نمونہ دیتا ہے اس بیٹی دا۔ اللہ رب العالمین دا قرآن کی کہہ رہا ہے، فرمایا فجاءتہ احداہما تمشی علی استحیاء، فرمایا اے بیٹی چلی تمشی علی استحیاء، ان دی چال کے اندر فرمایا عاجزی سیگی، شرم و حیا سیگی، چل دی پئی ہے، فرمایا اپنیاں نظراں نو زمین تے لگا دیتا ہے۔ حضرت موسیٰ علیہ السلام دے کول پہنچیے، فرمایا فجاءتہ احداہما تمشی علی استحیاء قالت ان ابی یدعوک لیجزیک ما سقیت، انہاں بیٹیاں نے آن کے آکھیا ہے ساڈے ابو تانوں بلا رہا، تسی جڑیاں ساڈیاں بکریاں نو پانی پلایا ہے تاکہ یجزیک ما سقیت، تہاڈی میرا ابو مزدوری دینا چاہ رہا ہے۔ حضرت موسیٰ علیہ السلام چل پے، کوئی گل نہیں کیتی، حضرت موسیٰ علیہ السلام گھرے آ گئے۔ اللہ رب العالمین تے قرآن نے اگے ذکر کیتا ہے یہ شرم و حیا والی بیٹی چلیے۔ حضرت موسیٰ علیہ السلام نے اپنے ذہن اندر ایک خیال پیدا کر لیا کہ یہ بیٹی اتنے حیا والی ہے۔ میں تفسیر کے اندر پڑھیا ہے کہ حضرت موسیٰ علیہ السلام نے 10 سال بکریاں چرائیاں، 10 سال بکریاں چراؤں تو بعد اس بیٹی دا رشتہ حضرت موسیٰ علیہ السلام دے نال ہو گیا ہے۔ 10 سال حضرت موسیٰ نے جڑیاں بکریاں چرائیاں نا، ان دی سب تو پہلی وجہ ہے سی کہ اس بیٹی دے اندر شرم و حیا سیگا، ان دیاں اکھاں دے وچ شرم سیگی کہ اللہ رب العالمین دی ذات دیکھتی پئی ہے، اگر میں چال ایسی چلاں گی اے اللہ رب العالمین دا دیکھتا پیا ہے، میرا اللہ رب العالمین آسمان تے بیٹھ کے خوش ہو جائے گا۔ فرمایا قالت احداہما تمشی علی استحیاء، فرمایا اس بیٹی دا ذکر قرآن مجید کے اندر کر دیتا ہے۔ صحیح بخاری دی روایت، نبی علیہ السلام نے فرمایا الحیاء من الایمان، حیا فرمایا ایمان دا حصہ ہے۔ جس بندے دے اندر فرمایا حیا نہیں، فرمایا اس بندے دے اندر ایمان نہیں۔ نبی علیہ السلام دا گزر ہویا ہے بازار دے اندروں، دیکھیا کہ نبی علیہ السلام سے ایک صحابی نا اپنے بھرا نو تبلیغ کرتے پیا، یہ کہہ رہا کہ اپنیاں اکھاں دے وچ حیا پیدا کریدا ہے، اپنیاں اکھاں دے اندر شرم پیدا کری دیے، بازار دے اندر ننگیدا ہے، کسے بھی موقع تے جائیدا ہے تے اپنیاں اکھاں دی حفاظت کری دیے۔ اونی دیر نو نبی علیہ السلام انہاں دے قریب آ گئے، فرمایا تسی انہوں چپ کر جو، میں ان اس بندے نو تبلیغ کردا ہے۔ پھر نبی علیہ السلام نے اوتے فرمایا اے میرے پیارے صحابی، ایمان دیاں فرمایا 70 شاخاں وا، انہاں 17 شاخاں دے وچ سب تو اعلی شاخ ہے کہ بندہ اللہ رب العالمین دے نال اقرار کرے لا الہ الا اللہ کہ اللہ رب العالمین تو علاوہ کوئی مشکل کشا نہیں۔ فرمایا ایمان دی ایک شاخ حیا ہے، پتہ یہ چلیا کہ جس بندے دے اندر حیا نہیں اس بندے دے اندر ایمان بھی موجود نہیں۔ فرمایا بغیر تو بندے دا اسلام کے اندر کوئی تعلق نہیں کہ جس بندے دیاں اکھاں دے وچ حیا موجود نہیں، جس بندے نو یہ نہیں پتا کہ اگے میری بیٹی ہے، میری بہن ہے، میری بہو ہے، پورے دے پورے قرآن مجید دا خلاصہ ہے، حدیث دا خلاصہ ہے کہ بندے دے دل دے وچ شرم پیدا ہونی چاہیے کہ اس عورت کے نال میرا
کی رشتہ ہے اللہ پاک نے کیڑیاں کیڑیاں عورتاں دے کولوں پردہ کرن دا حکم دیتا ہے فرمایا اس ساریاں دیاں ساریاں جدوں بندہ چیزاں اپنے ذریعے استعمال کر لے گا اپنے ذہن دے اندر پیدا کر لے گا فرمایا پھر بندے دے اندر حیا آ جاندا ہے جس بندے دے اندر فرمایا حیا ہوندا ہے پھر اس بندے دے دل دے وچ اللہ پاک دا ڈر بھی ہوندا ہے اللہ رب العالمین دا خوف بھی ہوندا ہے فرمایا جس بندے دے دل دے وچ اللہ دا خوف آ جاوے اللہ دا ڈر آ جاوے فرمایا او بندہ دنیا کائنات دا سب تو بڑا کامیاب انسان بن گیا اکھاں دی حفاظت کرنا یہ سب تو بڑا عمل ہے پورے قرآن مجید دے اندر نبی علیہ السلام کی حدیث تو پتہ چلتا ہے بندے دا گناہ دا آغاز اکھاں تو ہوتا ہے بندہ اگر کوئی چیز دے ہی جائے اگر چیز گناہ والی ہے بندے دا دل دستک دستا ہے جڑی چیز دیکھ لیے یہ چیز ٹھیک نہیں یہ کام کرن تو رک جا فرمایا یہ بھی اللہ پاک دی نعمت ہے کہ اللہ رب العالمین نے ہر پل ایک نگران جڑا دل بندے نو دتا ہویا ہے دل کھڑکدا ہے دل آواز دیندا ہے آ کام غلط ہے آ کام ٹھیک ہے اگر آ کام کر لوے گا تو اللہ رب العالمین تیرے نال ناراض ہو جائے حضرت عائشہ رضی اللہ تعالی عنہ بیان کر دیا کہ نبی علیہ الصلوۃ والسلام دی ساری زندگی ایسی حیا والی ہے نبی علیہ الصلوۃ والسلام نے زندگی دے وچ کوئی ایسا کام نہیں کیتا جڑا کام فرمایا پھر نبی علیہ الصلوۃ والسلام دے صحابہ کرام کر دے میرے پیغمبر نے قدم قدم تے لوگاں نے صرف اور صرف درس دیتا ہے تے شرم و حیا دا فرمایا درس دیتا فرمایا جس بندے دی زندگی حیا تو پاک صاف ہے حیا نہیں شرم نہیں فرمایا اس بندے دے سب تو پہلا عذاب کیڑا ہوندا ہے فرمایا اللہ رب العالمین دا قرآن کہہ رہا ہے کہ جڑے لوگ کہندے نا کہ لوگاں دے اندر بغیرتی پھیل جائے لوگاں دے اندر فرمایا بے حیائی پھیل جائے فرمایا اللہ رب العالمین ایسیاں قوماں نو ایسے لوگاں نو فرمایا دنیا تے ذلیل کر دیندے آ کیڑے لوگ فرمایا ان الذین یحبون ان تشیع الفاحشہ فرمایا جڑے لوگ چاہندے آ نمازی حضرات نمازاں پڑھن والے قرآن پڑھن والے اللہ اللہ کرنے والے غیرت بن جان فرمایا ان قریب انہاں لوگاں تے فرمایا اللہ رب العالمین دا عذاب دے گا فرمایا جنی جلدی اللہ رب العالمین دا عذاب انہاں گلاں تو ہونا ہے شاید فرمایا پہلیاں قوماں دے تسی حالات پڑھو قوم لوط تے فرمایا عذاب آیا بغیرت بن گئے سیگے دل دے وچ اللہ رب العالمین دا ڈر خوف نہیں سی اللہ پاک نے فرمایا پتھراں دی بارش کر کے پوری دی پوری قوم دا فرمایا ستیہ ناش کرنا اس قدر اللہ رب العالمین نے تقید کی شرم و حیا اپنے اندر پیدا کر دی حضرت عثمان رضی اللہ تعالی عنہ دی زندگی پڑھو حضرت عثمان بن عفان رضی اللہ تعالی عنہ نبی علیہ الصلوۃ والسلام دے سب تو قریبی صحابی نے لیکن دل دے وچ ایک ہی خوف پیدا ہوندا ہے ہر جگہ تے اللہ رب العالمین سب تو پہلے بندہ اللہ رب العالمین دے نال حیا کرے شرم کرے تے فرمایا جس طرح حق بندا ہے اللہ رب العالمین دے نال شرم کرن دا حیا کرن دا بندہ اسی طریقے طرح حیا کرے کس طرح نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ بندہ تنہائی دے وچ ہوتا ہے کوئی دیکھن والا نہیں سب تو بڑی شرم ہے اللہ رب العالمین دے نال بند کمرے دے اندر کوئی دیکھن والا نہیں ساریاں دی اکھاں تو بندہ اوجھلے اس وقت بندے دے دل وچ احساس پیدا ہونا چاہیے میرا اللہ پاک کو دیکھدا سب تو بڑی شرم بندے دے اندر آئے جیڑا بندہ اللہ رب العالمین دا حیا کردا ہے اللہ رب العالمین دا اس انداز کے نال حیا کردا ہے انہاں دا ذکر اللہ پاک نے قرآن مجید کے اندر بیان فرمایا اس طرح بیان فرمایا مشہور معروف واقعہ ہے حضرت یوسف علیہ السلام دا فرمایا حضرت یوسف علیہ السلام دا کردار اپنے اندر پیدا کرو گناہ
نے، کمرے بند نے، ہر چیز موجود ہے. عورت فرمایا گناہ کی دعوت دے رہی ہے لیکن اکھ چک کے نہیں دیکھ لیا. کیوں کہ میرا اللہ رب العالمین دیکھتا پیا ہے. میں اے حضرت یوسف جی تسی اج ساڈا بند کمرے دے وچ حیا کیتا ہے. حضرت یوسف علیہ السلام کو پھر اللہ پاک نے خوہ کے وچوں کڈ کے مصر دا بادشاہ بنا. کس چیز کی برکت ہے؟ بند کمرہ ہے، کوئی دیکھن والا نہیں، لیکن اللہ رب العالمین دا دل وچ ڈر بیٹھ گیا. اج حضرت یوسف نے گناہ کر لیا تے قیامت والے دن اللہ پاک نے جواب کی دے. اج بندہ بند کمرے دے اندر عیاشی کر کے بغیرتی کر کے سمجھدا ہے کوئی دیکھن والا نہیں. پوری دی پوری زمین تے فرمایا بندہ چھپ جائے، لک جائے، بندہ اوجھل ہو جائے، جن مرضی فرمایا دروازے دے کنڈے لا لے، فرمایا اندھیرا ہو جاوے، لیکن فرمایا اللہ رب العالمین ایک ایک پل دی قدر رکھن والا ہے کہ کیڑا بندہ کتھے بیٹھے کی کچھ کر. سب تو بڑا حیا ہے کہ بندہ اپنی اکھ دی حفاظت کرے. بندے نو پتہ ہونا چاہیے. اکثر طور تے دیکھا گیا ہے بڑے بڑے مذہبی گھرانیاں دے لوگ غیر محرم عورتاں دے نال گفتگو کرنا سب تو بڑی نیکی سمجھ دیا کہ اس تو بڑی نیکی کوئی نہیں. بھائی صاحب اگر کوئی کزن ہے، رشتہ دار ہے، غیر محرم ہے اگر بندے واسطے، نبی علیہ السلام نے فرمایا جائز نہیں کہ بندوں کے دل ہاتھ ملاوے. اتنی سختی اللہ رب العالمین نے بیان کیتی ہے کہ نبی علیہ السلام نے فرمایا کہ قیامت والے دن ایسا نوجوان کہ جس کے کول جوانی موجود سی، ہر چیز موجود سی، فرمایا اس بندے نو ایک عورت نے برائی دی دعوت دیتی ہے. فرمایا اس بندے نے اس برائی دی دعوت نو صرف اور صرف اس وجہ تو ٹکرا دیتا کہ انی اخاف اللہ، میرے دل وچ اللہ پاک کا ڈر موجود ہے. میں اے بندہ گناہ دے کولوں بچ گیا ہے. فرمایا قیامت والے دن اللہ پاک اس بندے کو آواز مار کے اپنے عرش دا سایہ نصیب فرما. یعنی جڑا بندہ اپنے دل دے وچ شرم محسوس کر لیندا ہے، حیا بندہ محسوس کر لیندا ہے کہ کوئی دیکھے یا نہ دیکھے میرا اللہ رب العالمین ہر وقت ہر پل دی خبر رکھن والا. عرش دا سایہ اللہ رب العالمین نے عطا کرنا ہے. جس بندے دے دل دے وچ شرم بیٹھ گئی، حیا بیٹھ گیا، سب تو پہلے بندہ اللہ رب العالمین دے مقابلے دے اندر، اللہ رب العالمین دیاں نظراں دے اندر ہر وقت بندہ یہ سوچ لوے اس پوری زندگی دے اندر اگر ایک پل بھی میں لوگاں دے کولوں چھپ کے کوئی گناہ کیتا ہے، لوگاں دیاں اکھاں نال میں اوجھل ہو گیا ہے، لیکن میں اللہ رب العالمین نے جواب دینا پڑنا. سب تو بڑی چیز نبی علیہ السلام نے فرمایا، صحیح ابو داؤد کے اندر روایت ہے، صحیح سند ایک روایت بندہ سمجھا. نبی علیہ السلام دے جنیاں بھی حدیثاں بندے نو اگر ساری حدیثاں یاد نہیں کہ ایک حدیث بندے دی یاد ہونی چاہیے. نبی علیہ السلام نے فرمایا قیامت والے دن اللہ پاک دی بارگاہ دے وچ ایک ایسے بندے نو پیش کیتا جائے گا 60 سال زندگی تے 60 سال ہی فرمایا اس بندے نے نیکیاں کیتیاں، نمازاں پڑھیاں نے، حج کیتے نے، عمرے کیتے نے، ہر ایک کام کیتے، لوگاں دی خدمت کیتی ہے. یہ اللہ پاک دی بارگاہ دے وچ آ گیا. فرمایا اللہ رب العالمین نے اس بندے دیاں ساریاں نیکیاں دا بیڑا غرق کر دیتا ہے. ساریاں نیکیاں فرمایا اللہ پاک نے تباہ برباد کر دتیاں ہیں. صحابہ کرام نے پوچھا اللہ دے نبی کیڑا بندہ زانی سی، شرابی سی؟ نہیں، فرمایا اے او بدبخت جیڑا بندہ دے لوگاں دے سامنے بڑا نیک سی، لوگاں دے سامنے بڑا متقی سی، نمازاں پڑھن والا سی،
لیکن یہ لوگاں دیاں اکھاں تو اوجھل ہوندا سی رات دیاں تنہائیاں دے وچ یہ بندہ بغیرتیاں کردا سی عیاشیاں کردا سی اینے رات دیاں تنہائیاں دے وچ ساڈا حیا نہیں کیتا نمازاں بھی پڑھدا سی لیکن اس بندے نے ساڈی شرم نہیں کیتی اسی اس بندے دیاں 7 سال دیاں نیکیاں دا بیڑا کر اج اسی سمجھ لیا کہ بند کمرہ کوئی نہیں دیکھن والا سب تو بڑی شرم یہ بندہ نیک لوگاں دے سامنے گناہ نہیں کردا بندے کہن گے یار گناہ نہیں کردا لیکن یار بندہ اپنے باپ دے سامنے کوئی غلط کام نہیں کردا ماں دے سامنے بندہ غلط کام نہیں کر سکدا لیکن بندہ یار اللہ دے سامنے غلط کام کس طرح کر سکدا سب تو بڑی شرم یہ ہے کہ بندہ اللہ رب العالمین دے سامنے شرم محسوس کر لوے اس واسطے نبی علیہ السلام نے فرمایا کہ اللہ رب العالمین نو شرم ہوندی ہے جس وقت بندہ اللہ پاک دے کولوں دعا کردا ہے صحت منگدا ہے کسی بھی قسم دا کوئی سوال کردا ہے اللہ پاک نو شرم ہوندی ہے کہ اس بندے نو خالی واپس اللہ رب العالمین تو اتنی شرم والا ہے کہ جس مالک نے بندے نو اتنا بڑا وجود عطا کر دیتا ہے اس وجود کی حفاظت کرنا اپنی عقل کی حفاظت کرنا میں سب سے بڑا نیکی والا عمل ہے یہ فرمایا نبی پاک میں ایک نوجوان ہے اپنے بازار کے اندر جا رہا ہے نبی پاک کی بالکل صحیح روایت ہے بھیا علم تے اللہ پاک نے جوانی بھی پوری ہر ایک چیز حسن بھی ہے جوانی بھی ہے بازار کے اندر جا رہا ہے اپنی عقل نو فرمایا اس بندے نے تھلے کیتا ہویا ہے کسی ال دیکھدا نہیں صرف اور صرف اس نیت دے نال کہ میرا اللہ پاک دیکھدا پیا ہے میں اپنی عقل کی حفاظت کرنی ہے کسی غیر محرم عورت نو نہیں دیکھنا دل دے وچ میں شرم محسوس کرنی ہے میں اے بندہ زمین تے چلدا پیا ہے تے اللہ پاک آسمان تے بیٹھ کے مسکراؤندے اس بندے نے اج ساڈا حیا کیتا ہے قیامت والے دن اس وقت بندہ اللہ رب العالمین دے سامنے پیش ہوئے گا کہ اللہ رب العالمین میرے دا حیا اس طرح دا ڈر اپنے اندر پیدا ہونا چاہیے نوجوان نسل دا بیڑا غرق ہو گیا ہے جھوٹی محبت لوگاں دے جذبات دے نال کھیل دیا واللہ ایسے واقعات جوان تیے جوان پتر بیڑا غرق ہو گیا ہے پتہ ہی نہیں نبی علیہ السلام دی روایت دے الفاظ پتہ کی ہے کہ جس بندے دے وچوں حیا نکل جاندا ہے نا پھر بندہ ہر ایک گناہ کردا ہے ہر ایک فرمایا بندہ اللہ رب العالمین دا ظلم کردا ہے کیوں فرمایا جنہ کراں دے وچوں حیا اٹھ گیا ہے نا انہاں کراں دیاں داستاناں پڑھ کے دیکھو اس بندے نے باپ دا حیا نہیں کیتا ماں دا حیا نہیں کیتا اپنے باپ دا اپنی ماں دا اس بندے نے رات دیاں تنہائیاں دے وچ جنازہ کر دیتا ہے کیوں اس بندے نے اللہ رب العالمین دا بھی حیا نہیں کیتا سب تو بڑی چیز ہے کہ بندے دے دل دے وچ صرف اور صرف ایک ہی خوف ہوے کوئی ذات دیکھے یا نہ دیکھے اللہ رب العالمین ہر پل نگرانی کرن والا جڑے اللہ رب العالمین دے نام ہے نا انہاں ناماں تو پتہ ہی چل جائے کہ اللہ رب العالمین بصیر اللہ رب العالمین علیم اللہ رب العالمین خبیر اگر کوئی بندہ رات دیاں تنہائیاں دے وچ نماز پڑھدا ہے ایک ارتو دا قطرہ اپنے اکھ دے وچوں کڈ دیندا ہے او بھی فرمایا اللہ رب العالمین دے علم دے اندر ہے فرمایا ساری زمین دے اندر کوئی ایک بندہ فرمایا اٹھ کے نماز تہجد پڑھ جائے اندھیرا ہوئے کمرہ بند کوئی دیکھن والا نہیں میں اس بندے دا فرمایا ذکر سی آسمان تے بیٹھ کے اتنا اللہ رب العالمین علیم خبیر ہر چیز کو خبر رکھنے والا جڑے لوگاں نے اپنے دلاں دے وچ حیا پیدا کیتا ہے نا انہاں نوں اللہ پاک نے بڑا بلند کر پچھلے دناں دے وچ واقعہ رونما ہویا پوری دنیا تے انٹرنیشنل دنیا تے واقعہ انڈیا دا شہر ہے تے ایک بچی نے پردے دے خلاف تحریک شروع کی
ہر طرف کافر نے، دین دے دشمن نے، کالج پردے دی کوئی پابندی نہیں، ایک مسلمان بیٹی اٹھی اللہ اکبر دا نعرہ بلند کر دیتا انہاں ساریوں دے سامنے کہ صرف اور صرف ایک ہی اللہ رب العالمین بڑا ہے، پوری دنیا تے حل چل مچ گئی کہ ایک مسلمان بیٹی نے اپنی عزت دا بھی دفاع کیتا ہے تے اللہ رب العالمین دے دین دا بھی دفاع کیتا ہے۔ اس طرح کی غیرت بندے دے اندر موجود ہونی چاہیے۔ بندہ مرنوں مر جاوے، بندہ کٹ جاوے، لیکن بندے دے دل دے وچ شرم و حیا اس طرح دی موجود ہونی چاہیے کہ میرا اللہ مینوں دیکھدا پیا ہے، اگر میں اج کوئی غلط کام کر لیا ہے نا، قیامت والے دن اللہ رب العالمین دی پکڑ لازمی طور تے لوگوں نے کی سمجھا ہے کسی دی بیٹی دے جذبات کا قتل کرو، کسی دے نال ظلم و ستم کرو۔ امام شافعی رحمت اللہ علیہ دا قول ہے، آج اگر کسی دی بیٹی، کسی دی بہو، کسی دی ماں تواڈے واسطے ٹائم پاس ہے نا، کل فرمایا تواڈی بیٹی، تواڈی بہن، تواڈی ماں کسی واسطے ٹائم پاس ہے۔ لوگوں نے بیڑا غرق کر کے رکھ دیتا ہے۔ اپنے مسلمان ہونے کا دعویٰ کرنے والے بڑے بڑے مذہبی گھرانیاں دے لوگ بیٹیاں نو پردہ نہیں کرواتے، بڑے بڑے مذہبی گھرانے نے والا شادی دا موقع ہوندا ہے، ایک بیٹی دی شادی ہوندی ہے، 18 بیٹیاں نو لوگ بغیرت بنا دیندے آ۔ ایک شادی ہے، ایک مسلمانی ہے۔ اللہ رب العالمین نے قوم دیاں بیٹیاں نو اتنی سختی دے نال پابندی کرائی ہے، پردہ کرنا ہے۔ اسلام کے اندر عورت اذان کیوں نہیں دے سکتی، عورت نماز کیوں نہیں پڑھا سکتی؟ اسی مطلب دسو ایسے ایسے واقعات نے اسلام دیا نظراں دے اندر۔ حضرت عائشہ رضی اللہ تعالی عنہ، حضرت فاطمہ رضی اللہ تعالی عنہ، انہاں قوم دیاں بیٹیاں دی سیرت پڑھو کہ انہاں لوگوں نے اپنے دل دے وچ حیا کس طرح پیدا ایک قوم دیاں بیٹیاں نے ڈرامے کرنے والیاں، فلماں کرنے والیاں پوری قوم دا بیڑا غرق کر کے رکھ دیتا ہے۔ عورت نو استعمال کیتا جا رہا ہے، کسی دکان پہ جاؤ کوئی بھی چیز لو، شیمپو دی بوتل لو، عورت دی تصویر، ہر ایک چیز تے عورت دی تصویر ہے۔ اتنی کہ ضلالت ہو چکی ہے تاکہ مسلماناں دا ایمان دا بیڑا غرق ہو جاوے۔ آ کافراں دی سب تو بڑی سازش ہے کہ مسلماناں دے نوجواناں دے اندر فحاشی پھیلا دیو، بغیرتی پھیلا دیو۔ اے نوجوان پھر اے بغیرتی دیکھ کے، فحاشی دیکھ کے اپنے گھر دی عزت نو تار تار کر دین، اپنے ملک دی عزت نو تار تار کر دین۔ انہاں کافراں دا سب تو بڑا پلان اے کہ جڑے قوم دے نوجوان نے، بندے دی کچی عمر ہوندی ہے، بندہ ایسی کوئی چیز دیکھتا ہے، ڈرامہ فلم دیکھتا ہے، پھر بندہ وہی کام کرن دی کوشش کرتا ہے۔ اے پورے دے پورے قوم دا بیڑا غرق کیوں ہو جائے؟ قوم اتنی کہ بغیرت تے بے حیا بن چکی ہے۔ بندے دیاں نظراں دے اندر ملک پاکستان دے اندر ایسے ایسے واقعات ہے۔ اس بدبخت نے اپنی سکی ماں دے نال زنا کیتا ہے، سکی بیٹی دے نال زنا کیتا ہے، کیونکہ دل دے وچ اللہ دا ڈر تے خوف نہیں رہ گیا کہ مینوں اللہ رب العالمین دیکھن والا ہے۔ جس عورت نوں اللہ رب العالمین نے میری ماں بنایا ہے، بیٹی بنایا ہے، میری ہمشیرہ بنایا ہے، غلط کام کردا پیا ہے، اللہ دی زمین پھڑ نہ جائے، اللہ رب العالمین دا آسمان نہ پھڑ جائے۔ اس طرح نے بے شمار واقعات کہ اسلام نے صرف اور صرف درس دیتا ہے امن دا، حیا دا۔ اپنے دل کے اندر حیا پیدا کرو، شرم پیدا کرو۔ فرمایا زندگی اسے بندے دی زندگی ہے جس بندے دیاں نظراں دے اندر حیا ہے، جس بندے دیاں نظراں دے اندر عوارضی ہوندی ہے، بغیرتی ہوندی ہے، مسلمانی ہے۔ اسی بلا بازاراں دے اندر چلے جاؤ، ہر دکان تے عورتاں دا رش ہے، مسلماناں دیاں بیٹیاں وا، یہ حساس کی گلاں بھی ہو رہی ہیں۔ یہ مسلمان طبقہ پتہ نہیں کس طرح دے باپ نے، کس طرح دیاں ماواں نے جوان اولاد دا بیڑا غرق انہاں لوگاں نے خود کیتا ہویا ہے۔ پھر کہندے کہ
کہ اللہ رب العالمین دے عذاب ہوندے نے بیماریاں ہوندیاں نے جس وقت بندہ اسلام دی حدود نو کراس کردا ہے پھر بندے تے وبا تے پریشانیاں ہوندیاں ہیں اللہ رب العالمین نے عورت نو چار دیواری تک محفوظ کر کے امت دیاں بیٹیاں نو پیغام دیتا ہے عورت پردے دے وچ اچھی لگدی ہے اگر عورت پردے تو باہر آ جاوے عورت نہیں رہندی عورت دا بیڑا ہی فرمایا پردہ ہے جڑی عورت فرمایا پردے دے اندر اس سے عورت دی فرمایا عزت ہے اس سے عورت دی فرمایا اللہ رب العالمین قدر کر دیا اللہ پاک سانو اپنی نظراں دے اندر حیا پیدا کرن دی توفیق عطا فرماوے اللہ رب العالمین ساری زندگی سانو اسلام تے اور ایمان تے زندہ رکھے سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین